لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ جن دے ہاتھ سلامت نے تے جیڑا بندہ نبی دے نام تے ہاتھ اٹھا سکدا ہے اپنے دو میں ہاتھ اٹھا کے اس نعرے دا جواب دے وہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ الطیبین واصحابہ الطاہرین قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ مولا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر خلق کلہم ثم الرضا عن ابی بکر وعن عمر وعن علی وعن عثمان ذی الکرم منزہ عن شریک فی محاسنہ فجہر الحسن فیہ غیر منقسم کلہم من رسول اللہ ملتمس غرفا من البحر اور رشفا من الدیم فاق النبیین فی خلق وفی خلق ولم یدانوہ فی علم ولا کرم یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد خدا بزرگ تو ہی قصہ مختصر اللہ جل جلالہ وامن والہ واتم برہانہ وعز اسمہ وجل ذکر دی حمد و ثنا تو بعد حضور سرور کائنات مفخر موجودات زینت بزم کائنات حامی بے کساں سید سرورہ نیر تاباں تتمہ دوراں شہنشاہ زہرہ جمالاں رازدار ماہ اوہا ماہ خوبہ ماہ آمینہ جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دربار گہربار دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت پیش کرن تو بعد دعا ہے اللہ کریم سچ بولن دی توفیق عطا فرمائے اللہ سچ سمجھن دی توفیق عطا فرمائے خالق سچ دی محبت عطا فرمائے اور اللہ کریم سچے اور سچی عقیدے دے نال قائم اور دائم رہن دی توفیق عطا فرمائے اللہ کریم سمجھ عطا فرمائے اور دین دی سمجھن دی قابلیت عطا فرمائے تسی نبی دے غلام ہو تسی آئے بیٹھے ہو اللہ کریم تواڈا آنا بھی قبول فرمائے جنہاں نے دون صدیا اللہ کریم انہاں دا صدنا بھی قبول فرمائے اللہ کریم دون دوواں گھرانوں ساڈا آنا تواڈا آنا انہاں نہ بلانا اللہ کریم سب نو خیر کثیر اور برکت عظیم عطا فرمائے عزیز دوستو بھائیو بزرگو وہ بندہ بڑا بے وقوف ہوندہ ہے جیڑا اپنا ٹائم ضائع کردا ہے وہ پیر مولوی نقیب نعت خان خطیب جو بھی ہوئے جو امت نو دین دے نا تے صدقے دین نہ دے وے دون سمجھ آئیے تک کو سبحان اللہ تو اسی میرے مزاج دے نہیں میں نے اس گل دا پتہ ہے لیکن میں آ چکے ہیں اس واسطے میں تقریر کر دیاں گا تو سمجھ شاید نہ آوے تے شاید ڈھیر آ جاوے میں اپنے لو کوشش کرانگا او دساں جو قرآن آندہ ہے جو نبی دا فرمان آندہ ہے اللہ سمجھن دی توفیق عطا فرمائے آنکھو سبحان اللہ بھائی دوست دین تیری میری مرضی دا نام نہیں دین کسے چوڑ نات خان دی مرضی دا نام نہیں کہ اپنے ممبر تے بے کہ جی میں دل کرے بک بک کردہ رہا دین نات نقابت خطابت اللہ دے قرآن دے تابع ہے تے محمد مصطفیٰ دے فرمان دے تابع ہے ساڑھا کوئی جملہ اللہ دے قرآن دے خلاف نہیں ہونا چاہیے تے محمد مصطفیٰ دے فرمان دے خلاف بھی نہیں ہونا چاہیے لیکن جس لئے میں کھولیا نا تو ان لگئی تھی پتہ جانا
لیکن میں دونوں کچھ نہیں آتا. ایک جملہ میرا یاد رکھیا جے, تواڈے کولوں نبی پوچھے گا ضرور, انشاءاللہ ضرور پوچھن گے کہ تو اپنے ٹک دی راکھی کیتی ہے, تو اپنے سفیدے دی ٹانیاں دی راکھی, تو محمد مصطفیٰ دے دین دی راکھی نہیں کی. جن دا دل کرے جویں دل کرے کر جاوے, تو انہیں چپ کر کے سبحان اللہ. کیوں سبحان اللہ؟ کوئی تیرے ابے دی گل کرے, تو انہیں تو گل کر کے جانا کیویں؟ تے کوئی صحابہ لی تاڑدا رہے, کوئی نبی دی آل لی تاڑے, کوئی نبیاں دی ماں لی تاڑے, تو انہیں مسئلہ ہی کوئی نہیں, دل کردا جاوے. کیوں کردا جاوے؟ دین کسے دی مرضی دا نام نہیں, دین اللہ دے حکم تے محمد مصطفیٰ دے آرڈر دے وچ چلن دا نام. نہ ایدے تے نہ وچلے سن تے سیدھا تو کہیں تیر آ. بیلیا ایڈا سوکھا نہیں. یہ تین اے چاہے بھی تو نمازاں پڑھنے تے یزید بھی پڑھدا آیا کمینہ, وہ بھی سر تے پاگ بندہ آیا, جمعے پڑھیندا آیا. تہاڈی اطلاع واسطے عرض ہے, کی کردا آیا مڑ بھی لانتی ہے. جے سمجھ آ جاوے تے سائیاں تہاڈا دل کھولنا ہے, وچوں کیویں دا ہے سمجھ اوندی پئی ہے؟ ڈھیر اسی دی مینوں پتہ ہے. جڑے تیرے دار نے نا سمیت مولویاں پیراں تے نقیباں خطیباں نے سائیاں اوویں کڑ کے باہر دھرنے نہ ادھے کر دل وکھا وچوں کیویں دا ہے. تے او سڑے تیرے لگ پتہ جاسی دا ساڈے سمیت کہ میں کی کردا رہیا. دین دا مذاق بندیاں بنایا, جن دل کرے جویں دل کرے اونج کردا رہندا. خدا دا نام ہے اے دین نال پیار کیتا. میں صبح 10 بجے گھروں ٹریا, میں راتی کس لیے واپس جانا. میں صبح 2 جمعے پڑھانے, 2 جگہ تے میں جمعہ پڑھانا. تسی کتنی فیس دین دیو؟ 6-7 ہزار روپے. جڑے تواڈے کول لیندے نا پیسے, تواڈا بالکل علاج کر دے. تسی خود خراب کیتے نے مولوی پیر تے نقیب, وہ نہیں خراب ہوئے, تسا خراب کیتے نے. کچھ رے صدقے 70 لاکھ تو ہی اتنے سڑ چڑھ دے. یہ عالم دین صدقے 6000. ہن خود فیصلہ کریا جے نفع چ کیڑا رہیا ہے, دنیا دے نفع چ. ہن بندہ کہ میں نچڑا کام کرنا, چلو پیسے تے کما لیسا. اسی تواڈے کول نوٹاں واسطے نہیں آوندے, اسی تواڈے کول محمد مصطفیٰ دے دین دے پیار واسطے کہ دوانوں دین دی سمجھ آوے. جدو کوئی ایک مول پا لوے, ساڈے آن دا مول اللہ تعالیٰ پورا کر چھڑے گا. دین میری مرضی دا نام نہیں کہ میرا دل کردا ہے دین ہے, نہیں. تیرا دل کرے تے اللہ دا آرڈر آوے کہ انج نہیں, تو آکھے میری مرضی ختم, اللہ دی قبول ہے, تیرا دین اوتھے بیٹھے دا قبول ہے. بیلیا اللہ سمجھ دے وے, اللہ دین دی محبت عطا فرمائے. آل سنت کون ہے؟ اے محمد مصطفیٰ دی اونا غلامہ دی جماعت ہے جن دا اے انتخابی نشان ہے کہ ساڈی ذاتی رائے دا نام دین نہیں, اللہ دے قرآن دا نام دین ہے, محمد مصطفیٰ دے فرمان دا نام دین ہے. اچھا بول کیا کو سبحان اللہ. اللہ دے قرآن دا نام دین ہے, محمد مصطفیٰ دے فرمان دا نام دین ہے. کدی قرآن خود بھی پڑھیا کرو, کدی خود ترجمے والا قرآن پڑھ لو تو انہیں پتہ لگے رب دا قرآن آندا کی پہ. کدی کسی دی شان بیان کر دوسرے دی شان گھٹایا نہ کرو. سارے اچھے نے, او نہیں, او ہے, او کچھ نہیں, او سب کچھ. یہ کہڑا تو دین لوگاں نے دیندا, یہ دین ہے. مجھاں ویچ دیو, تسی نہیں بولنا تو میں تقریر کو نہیں کرنی. میں اونج دا مولوی نہیں, میں تواڈے نال گل کرنی ہے. وہ جڑے انج کر کے کٹ آندے نے وہ ہور نہیں, انہاں نے سدیا کرو, میرا تواڈا جوڑ بھی نہیں رلدا. میں تے کرنی ہے گل, تساں مینوں کو دینا ہے ہوکا, جویں ہوکے تے بیٹھ کے آندے بھی آؤ ایویں ہی ہے. مجھاں ویچ دیو تے پہلے ڈکا لیندے ہو. سبحان اللہ. دوانے کہے والا دسے بھی ڈکا لا کے مجھ ویچی, تسی بکریاں نے ڈکے لا کے ویچ دیو. میں نے کہڑا پتہ کوئی نہیں. مجھان بھی ڈکے دھر دین, بکریاں نے ڈکے لا کے ویچ دین. تو ہوکے تے بے کہ پیر نہیں صحیح, مولوی نہیں صحیح, لوٹ گئے. تو میں کہ اور تینوں آر گتر بھی
تم ہی تے لٹنا ہے نا، تو تین ویندے کوئی نہیں پے جنے زردار ہی نہیں صحیح. میں اگے ایک جگہ تو بیان کیتا ہوئی پیان دے اللہ تعالیٰ ساڑھے کڑو گندے حکمران ہٹاوے، میں کہا ستھریاں دے ستھرے آ جا سڑ جے ہوئے ستھرے تے ستھرے تے جے آپ گندے تو ساڑھے ہوتے کی غوث پاک آگے چیئرمین لگنا ہے. جویں دا خرید گئے اونج دا لب دے. حضرت پاک نبی دا فرمان ہے، حضور فرمان نے اعمالکم امالکم، تواڈے عمل ہی تواڈے حکمران نے. یعنی جویں دے تواڈے عمل ہون گے اونج دے تواڈے حکمران ہون گے. اسی آنے زرداری بھیڑا ہے، نواز شریف بھیڑا ہے، ساڈا ہاتھ پوندا سی مجھ تائیں اسی اوتھے بھی اپنا کام ضرور وکھایا ہے. اگا پوندا نہیں موگے تے ساڈا پوندا، سڑک تے کوئی نار بنائن تے ساڈا ہاتھ پوندا، مجھ تے پوندا ہے انہوں معافی دیتی. چھنے زرداری بیڑا ہے. ماکھا تو اپڑ لے جیڑے سائیاں تولیا نہیں دی کر کے کڑاکے سارے اتھے نکل جانے. پٹی صاحب تے پیر صاحب تے راہ صاحب او بلانگے کھاندے جاندے پہ اتھے ترنا ہے تے محمد مصطفیٰ دے غلامہ ترنا. اوے اللہ دے بندیو میرا جملہ دل تے لکھ لو، شاید انہوں دوبارہ کوئی نہ گلہ دسے. اللہ شکلہ وے کے فیصلے نہیں کرتا، اللہ ڈیرے تے گھر وے کے فیصلے نہیں کرتا، اللہ محمد مصطفیٰ دے غلامہ دا دل وے کے فیصلہ کرتا ہے. اور نبی دی حدیث پاک کی کتاب دا نام ہے مسلم شریف. میرا نبی فرماندہ ان اللہ لا ینظر الی اموالکم، میرا نبی فرماندہ ہے اللہ کدی تواڈا مال نہیں تکیا. ان اللہ لا ینظر الی صورکم، اللہ کدی تیری شکل نہیں تکے گا، اللہ تیری شکل تک کے فیصلہ نہیں کرے گا. سرکار خالق کی وہ فیصلہ کرے گا. تو میرے پاک نبی فرمایا ان اللہ ینظر الی قلوبکم، اللہ جدوں بھی فیصلہ کرے گا بندیا تیرا دل ویکھ کے فیصلہ کرے گا. نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھ دے، نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھ دے، اللہ والے جے ویکھن تے دل ویکھ دے. فیصلہ جانے مان شکل تے نہیں ہونا، فیصلہ کپڑیاں تے، فیصلہ داڑھی تے. ایتھو کھول کا جندے جندہ لگ گئی نہیں تے ہوتے بڑے بڑے میں بلانگے نکل جانے. تو آکھنا ہے اوہو یہ بھی گل دے پتہ لگ گیا، میں تا کلہ آیا ڈیرے. آکڑ تے مغروری نکل جاوے گی سب تیری جس دن کے پاک محمد اے نہیں امت میں. میرا نبی فرماندہ ہے من غشا فلیس منا، جیڑا ملاوٹ کرے ساڈا نہیں، ساڈا جیڑا کرے ملاوٹ ساڈا. بھاویں دودھ اچ کرے، بھاویں پیار اچ کرے، بھاویں رشتے اچ کرے، بھاویں جتھے کرے، جس لایا دا ساڈا. جڑے اسی لانگی جاواں کہ مکہ کر جان سے تاں ہی نہ لگنا پچھو ہونا بھی جناب تسی یہ نہیں تہاڈی ادھر ہی لینے یہ تے غلاماں جانا ہے. پہلے غلام بنیے سارے، اور پہلے سارے سیٹ ہو گئے. انگرے ماریا جنت نے ڈیندی، جنت دل ویکھ کے ڈیندی ہے. ایک بندہ بڑھیا کسی سیانے نو وہ میں مات دے او سا کیا نائی دی دیگ ویکھ کے تین مات آ جس کندی دیگ ہن دیگ وچ کیڑی مات ہے. او دا کہ تو ویکھی تے صحیح تے نہ جس تے دوان وی آ جاسی جے سمجھ آ گئی. او دا کہ ٹھیک ہے ویکھاں گا دمی ٹور گیا نائی دی دیگ ویندا رہیا. میں نعرے مروینا بھی آندا ہے مولویاں تو کیڑی شے بولو دی. میں نا بڑا دور آیا پتہ نہیں دوبارہ آنا کہ نہیں دوان کچھ گل دی وانڈ آ جاوے دوان کوئی دا نہ لاوے. مت آ کو اللہ سونا سان تک کسے دسی نہ میں دوان پسیندا پہ رب دے سامنے جے سمجھو بھی اللہ ویکھنا ہے دل وہ ستھرا کر کے جاوے، او ستھرا کر جائیں اللہ تعالیٰ تین گھر بیٹھے نو جنت دیاں بہاراں عطا فرما چھڑے. کو سمجھ آندی پئی او دیکھ کو ویندا رہیا تو کیا اللہ نے نائی دی دیکھ کیڑی مت ہے. بابا بھی کمڑا سی میں نہ نائی دی دیکھ تکیو ویندا رہیا نائی دیکھ کڈی کالی کٹ جنوں سمجھ آئی نا اون دی روح نہ ٹھرے تے میں نہ پھد لے. نائی دی دیکھ ہن اوتھے رکشے کولے تے ایتھے بندہ بیٹھا ہے نائی دیکھ کڈی ہے کڈ کے ویکھیا باہروں کالی شاہ ہے. نہ بکھڑا نہ بکھڑے دا دل ویکھ دے باہروں دیکھ کی ہے او میٹھے ہو کالی دیکھ کے باہروں. تسی کسے کالے پیر دے کدی مرید ہوئے
ਜਿਉਂਦਾ ਰਹੋ, ਤੁਸੀਂ ਵੀ ਜਿਉਂਦੇ ਰਹੋ। ਔਰ ਰੰਗ ਵੇਖ ਕੇ ਨਹੀਂ ਫਸੀਦਾ, ਨਬੀ ਦਾ ਪਿਆਰ ਵੇਖ ਕੇ ਫਸੀਦਾ। اللہ صحیح تھا تو فسن دی توفیق عطا فرمائے، ڈنگے تھا تے بڑے پاس کل ہوندے۔ آکو سبحان اللہ۔ سونیا تے پیاریا وہ ویندا رہیا، نائی دیگ جڑی وہ کڈی کڈ کے اس آگے دے اتے دری وچ اس کھپکیر ماریا ہے، باہر ماریا۔ میں ہر گل تے دونوں اشارہ دے سا بھی نوٹ کردا ہی۔ اندر اس کھپکیر ماریا، جدو تھلے آگ بڑی یہ سیک اندر لگا ہے، کچھ باہر بھی لگا ہے لیکن باڑا اندر لگا، اندر اس پانی سٹیا ہے، وچ اس کھپکیر پھیریا ہے، تے مڑ جدو نے لگا ہے بھی انہیں تپ گیا اندروں، اس پلٹیا ہے تے گند باہر، اندروں گند باہر۔ جدو اندروں نکل گیا ہے، اس وچ پانی سٹیا ہے، وچ گھیو سٹیا ہے، وچ پیاز سٹے نے، وچ گوشت سٹیا ہے، وچ چول سٹے تے دم دتا ہے، تے باہروں اوویں دی اوویں تے اندر چول پک گئے۔ جدو پک گئے اس تو لائی پتیلی، اس تو ڈھکن پٹیا، چول کڈے بندیاں کھادے، دیگ باہروں کالی دی کالی، تے بندہ 100 کھا گیا اندے وچوں۔ اٹھیا، اٹھ کے ٹر گیا، اسے کہ جی دیگ تا تکی ہے پر مت دی سمجھ کوئی نہیں آئی۔ اسے کیا تکدا رہے ہیں، اسے کہا جی تکدا رہے ہیں، اسے کیا دیکھ کے دو دپی ہے، اسے کہا جی اندروں تے کی پکا ہے، اسے کہا جی لنگر پکیا ہے تے بڑا ملک رجے ہے، تو اسے کہا باہروں دپی ہے جنے نہیں، اسے کہا یہ ماتی باہروں گھٹ پوچیا کر، اندر پوچ، اللہ تیری وجہ تو دین و برکت عطا فرما کے تینوں محمد مصطفیٰ دی غلامی عطا فرما دے۔ وہ ڈرامے چھڑیے تے سدھے کھاتے کر گئے اپنے۔ وہ میں نے بڑا ڈر ہوندا ہے، تو صحیح دساں میں اج کتھے بیٹھا تو میں نہیں ایتھے کمرے چ گیا، ایتھے نہیں پہلے ایک جگہ تے میں جدو کمرے دے اندر ویکھیا میرے قبر یاد آ گئی ہے بھی اوتھے کی کراں گے، ایتھے ڈردے پے اوتھے کیویں ڈراں گے۔ ہن تے اے سی لگے نہیں تے جناب انج وی آئی پی ٹائلاں تے وی آئی پی کلر تے وٹے پردے تے بڑا رنگ روپ، تے قبر وچ کوئی ٹائل شیل تے رنگ نہیں ہونا۔ وہ تے کلا اکو جواب نہ پوچھنا جناب کون تے جڑے ہوئے نا 2 نمبر انہاں تو کو نہیں دسنا سی کون۔ میرے بیلیا ساڈے بابے سن بڑیاں سونیاں متاں دے کے ونڈاں دے گئے نے، ساڈے بابے اعلان کر کے اندر نے قدر گھٹاون تے نہ شرماون تے شرما دور ہٹائیاں تے معاشر دے دن بے قدرانو تے بھول جا سن ودیاں۔ اوے اودن بھول جانی ہے ہر شے، اودن چلنا ہے تے پاک نبی محمد مصطفیٰ دا نام چلنا ہے۔ اللہ دوانوں اس نام دے نال محبت کرن دی سمجھن دی توفیق عطا فرمائے۔ اجے میں تقریر شروع کو نہیں کیتی، اجے میں چھانگے آئے جٹ نو روک گھر لیندے ہو سیڈا تے کی کر دے ہو، پہلے کندولی جی کر دے ہو نا دیوار جی، جس طرح روک وڈا تے اس طرح کندولی تھلے والے جڑیاں ٹانیاں نے ہو بھی انہاں دی ہن لوڑ جنہاں نے پہلے سانب دیو موڑ وقت ہوتی ہوئی کٹ چھڑ دو کہ انہاں دی ہن لوڑ۔ خدا دا نا جے قرآن بڑا لا چھڑو سیدھے ہو جائے۔ وہ دین نال محبت کیتا کرو، پتہ لگے نبی دا غلام ہے۔ اللہ شکلاں تے نہیں فیصلے کرے گا، اللہ تعالیٰ تیرے ناریاں تے فیصلے نہیں کرے گا، اللہ تعالیٰ تیرا دل ویکھ کے فیصلہ کرے کہ تیرا دل کیویں دا ہے۔ میں تیرے کے قرآن دی ایت پڑھی انہاں میں مطلب پیش کراں گا، اللہ تعالیٰ دوانوں دے سمجھن دی، میں نے سمجھان دی توفیق عطا، میں نے عمل دی توفیق عطا فرمائے۔ کی حدیث ہے، کی میں قرآن دی ایت پڑھی، میرا پاک نبی فرماندہ ہے یا ایہا الذین آمنو، اللہ دے آڈر نبی دس رہا اتقوا اللہ، اللہ فرماندہ ہے بندیا میتھوں ڈریا کر، میں تیرے نال بڑا پیار کرنا لیکن تو میتھوں ڈریا کر، تو ڈرے گا تے مینوں اچھا لگے گا، تو ڈرے گا تیرے ڈر دے بدلے میں تینوں جنت عطا فرماواں گا، تو ڈرے گا تے ڈر دے بدلے میں تینوں کی عطا فرماواں گا،
میں اج حدیث پوسٹ کیتی ہے فیس بک دے اوتے بھی اپنے واٹس ایپ دے اوتے بھی میں ویکھی جی میں اچھی لگی میں پوسٹ کر دیتی میرا نبی فرماندا ہے تیری ایک اتھر رب دے ڈر تجھے نکل گئی نا اللہ اون دے بدلے وچ تینوں جنت عطا فرمائے گا اللہ فرماندا ہے میتھوں ڈر کیویں ڈر تو ڈیرے تے کلا ہے تینوں کو بندہ گناہ دی دعوت دیندا ہے تو آکھنا میں نہیں کرنا وہ آکھے کوئی بھی نہیں کسی نے کیڑا پتہ ہے تو آکھے میرا رب تکدا پہ اللہ تعالیٰ تین گھر بیٹھے نو جنت عطا فرما دے لوگاں اگے ڈرامے کرن دا نام ڈرنا نہیں کہ بندہ آکھے توبہ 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 اللہ فرمائے گا توبہ توبہ کلیاں کدنوں کیتی بندیاں کے بڑے ڈرامے کرنے کلیاں تو آکھ مولا تیتھوں ڈردا پیا میں نہیں کراں گا اللہ تعالیٰ تین گھر بیٹھے نو جنت عطا فرما دے اللہ فرماندا میتھوں ڈر اتق اللہ بھائی جی تسی نہیں بولنا میری ڈیوٹی ہے بزرگو قاری صاحب ایدے آ جا نہیں ہو جی تو ایتھے آنا میں تیری زیارت کرنی ایتھے آ جا تم ہی آئی دے لڑائی اتنی بلندہ بھی نہیں ہونا آکو سبحان اللہ بزرگوں نہ ہلاؤ بچے نے جڑا بچے نے مولوی لڑے ہو مولوی کی کھاتے تو نہیں لڑنا نہیں پھسا کے وچ لے آنے مسیتے جنے کیوں آ گئے ہو کیوں نہ مسیتے آن اور کدے جان مسیتے آن مسیت دے پکھے ونجین صفا ونجین قبول نے آن اگے نہیں ترٹھے وڈے کدی آئے نے نکے نہ تراؤ خدا دا نہ آئے میں جانا نا اکثر پروگرامات روز ہی جائید ہے تو کاری آندے نے نکے سارے پیشنٹ اور جو مکاری صاحب چپ کرو نکے سارے آگاں آ جاؤ یہ انہاں پھسان دے ہو وڈے تگے ترٹھے ہوئے نکے بھی ترا چھڑے تو اسی مڑ رکھنا مسیتے کے نالوں کدا اگے درنیاں ونجین اسی نویاں لے لاں گے تروڑ چڑھ سوا اسی نویاں گھت لاں گے بچے مسیتے ان مسیتوں نہ دور کرے آج اللہ محبت عطا فرمائے دین دیا کو سبحان اللہ اگلا جملہ اللہ فرمائے میں تو ڈر وَقُولُ قَوْلًا سَدِيدًا اللہ فرماندہ ہے گل ستھری تے سونی تے سچی کیتا کر شاہ جی کوئی لفظ دسو آ کی ہوئی جی مشکلات بڑیاں نے اللہ فرماندہ میں تو پوچھ کا میں دسنا میں تین لفظ دسنا تو بندیاں کو کیوں پوچھنا ہے میں دسنا اللہ دسے ہوئے نے وہ اللہ دے من دے تو پیر کو لے کے جنہیں رب بنانا ہے اللہ فرماندہ میں جو آکھیا میری مانا میری چھڑ کے تجھے کو لے کے تو میں نے منا لینا لا ساڑی قوم دا لے ڈھولے سناؤ تو راضی تو گل قرآن دی سناؤ تو سارے جنجنے جی میں پریشان ہوئے نبی مولوی کی تو جان چلڑی میں دس آیا بھی ابو وقتہ دے دا بھی آؤ ایویں ہی ہیں اگو نہ سجا جی ایک باری توڑ گھنٹہ کڈن دیو میں ٹائم ویکھیا ہے آخری واری سہی آکھو سبحان اللہ پیر صاحب وظیفہ دسو تے کچھ بیلیاں کارڈ بھی لے ہوندے نے نماز پڑھ کے نہیں کر کے بیٹھے ہوندے اللہ فرماتا ہے میں جو تین کارڈ دیتا قرآن وچ وہ چھڑ کے پیر دا فدی میرے تو پیر دا وڈا ہی اللہ پوچھے تے کی جواب دے سے اللہ دا وظیفہ اللہ دا کارڈ اللہ فرماندا ہے سچ بولیا کر کی بولیا کر لیکن اسی اللہ دی من دے تے پیراں کول جے تینے جو اللہ چھڑ دیتا تے میرے فاضل یا بوتھی تے اللہ نے پہلے من مڑ اما من ابا من تے مڑ پیر من اما مننا فرض ہے ابا مننا بھی کتنی واری والا 8 واری اللہ فرض کیتا ہے کتنی واری 1 2 3 4 5 6 7 تے 8 واری اللہ کیا اپنی اما تبا من تے پیر من ایک واری بھی اللہ نہیں آکھے تے جیڑا نہیں آکھیا اون دی چوڑ نہیں چھڑ دے تے جیڑا 8 واری کیا اون دی کدی چوڑ پتی نہیں جڑے کو لفظ دسو شاہ جی جڑے کو لفظ دسو میں کہا سبحان اللہ لفظ آلیا دوڑے نیڑے رہن دینا تسی تا اچھا بول کے آکو سبحان اللہ اسی دور رہ کے ٹھرنے تجھے نیڑے رہ کے نو ٹھرے
اللہ دی قسم روزانہ اس بابے دا میں نہ لینا تقریراں دے اندر جتھے بولاں میں ضرور گل کرنا مینوں پیارا ہی ایڈا لگدا ہے کیوں میں ویکھیا تے کوئی نہیں کیوں مننا ہن جملہ نوٹ کریں آپ نو بندے آکھیا سرکار کی کردے ہو دھواڈیاں اللہ موڑ دے ہی نہیں کوئی سان بھی لفظ دسو ویسے بھی پڑھیے اور اے کارڈ جی اللہ دا بھئی کوئی لفظ دسو سی بھی پڑھیے بھی اللہ تھوڑیاں نہیں موڑدا ساڑیاں منتا کوئی نہیں تے سرکار فرماندے نے میں اوندیاں نہیں موڑدا او میریاں نہیں موڑدا میں اوندیاں او میریاں تے اسی ایک بھی تیری اللہ تھوڑیا مننی تے ساڑیاں ساریاں من میں کہ تو کھگ گئے بھی تیریاں ساریاں مننے تو شے کیے بھی تیریاں مننے تو رب نو دھمکی دے کے منوینا ہے وہ کڑا کے کر چھلا جن ماری ہوں دیتے آ جا آئے شکر کرتے نہ اندہ کوئی نہیں یہ ان دی مہربانی ہے ساڑھے ہوتے آکو سبحان اللہ اللہ فرماتا ہے سچ بولیا کر یہ اللہ دا کارڈی یہ اللہ دا کیا کہ سچ بولی میں تینوں برکت ترقی عطا فرماؤں میرے نبی دے لفظ نے سرکار فرماندہ نے الصدق ینجی والکذب یہلک میرا نبی فرماندہ سچ بولے گا نا کچھ تکلیف ہو سی لیکن سچ تینوں دو جاننا برکت اور ترقی عطا فرمائے گا جھوٹ بولے گا اللہ تعالیٰ تینوں ہلاک کر چھڑے گا اور میرے نبی نے دوسری حدیث پاک ہے سرکار فرماندہ جڑا بندہ جھوٹ بولے نا ان دے منہ تو بدبو نکل دی ہے جن دی وجہ تو اللہ دے فرشتے بھی پناہ مانگ دے او کما کار جھوٹ نہ بولیا کر ڈاڈھا نہ بولیا کر سخت نہ بولیا کر مٹھا بولیا کر سونا بولیا کر مٹھا بولیا کر اللہ تعالیٰ تینوں دو جاننا برکت عطا فرمائے ترخان کو لکڑی ہوں دی گئی وہ آرے تے ان پہلے چیر دا ہے مڑ پھٹے بنائے دا ہے مڑ رندا ہے مڑ رنگ لائن دا ہے مڑ بنا کے سونا جا فرنیچر بنائے دا ہے جے ترخان لکڑی نو سونا کر لیں دا ہے اسی اپنے آپ نو اندرو بارو تبدیل کر کے نبی دے غلامہ ورگا کیوں نہیں بنایا سانو وے کہ بندے دین دے نیڑے کدی نہیں آئے حالانکہ ساڑھا حق بندہ سی بندے سانو تک دے تے محمد مصطفیٰ دے غلام بن دے جاندے لیکن سانو تک کہ کوئی بندہ بھی دین دے نیڑے آیا بلکہ جیڑا بھی تک دا ہوندہ ہے توبہ مولویاں تو اسی بھی تے نہیں نہ صحیح تو اسی تک گئی مڑ بادشاہ ہو میں اگے بھی گل دس دا بیاسی جیڑے پرانے بابے ہیں نا جیڑے دیندار آئے اصل دیندار آئے وہ پتہ کیویں دے آئے امام محمد بن حسن شیبانی عراق ملک دے اندر شہر کوفہ اتھے آپ رہندے سن اور امام آدم مدرسے چ پڑھ دے آئے مدرسہ کندہ سی امام آزم دا اے وچ مدرسے جو پڑھ دے آئے اے جس گلی وچ لنگ کے جاندے سن وہ گلی عیسائیاں دی آئی کنہ دی آئی بھائی جان ذرا آواز اچھی کرنی گلی کنہ دی آئی عیسائیاں دی یہ مدرسے جاندے سی گلی چ لنگ کے انہاں ویکھ کے نا عیسائیاں دے بیبیاں نے ویکھنا تو نہ کھنا بھی یہ کیویں دا چھور ہے اے دوجیاں ورگا تے نہیں کہ وچلی گل دی سمجھ آئیے تاکو سبحان اللہ اے چھور کیویں دا ہے دوجیاں ورگا تے نہیں ایتھو جے سمجھو تو بابا چھور پاس ہو گیا بیبیاں دیا نے دوجیاں چھوراں ورگا آئے تینے کدی وچلی گل دی وانڈا جو نے کہا دوجیاں ورگا تے نہیں دوجے تے انج کر کے ویندے اے تکدا ہی نہیں دوجے ترلے کر دے نے اے ویندے ہی نہیں میں کہا جناب وہ ہور دے محمد مصطفیٰ دا غلام آپ لنگ دے رہے بڑا عرصہ لنگ دے رہے سال لنگ دے رہے کتنے ایک انہاں دے دین دی عورت ہے جڑی دین دی تبلیغ دے عیسائیاں دے دین دی تبلیغ کر دی گئی وہ آپ نو تک دی گئی تے اندرو ٹھر دی گئی پہلے تقریر کر دی گئی تاں دی گئی نہیں عیسائیاں والا دین نہ چھڑیا جے تے محمد عربی والا دین نہ لویا جے جدو دین آلے دا نوکر تکیا ہے نا خالی کی تکیا ہے نوکر تکیا ہے تے مائی بول کے آندی لا الہ الا اللہ محمد الرسول اللہ بھائی جاٹ کو تو یہ ٹھہر جاندے ہو تو میں دونے ٹائم بنا دینا بھی ہونا سٹو چلو نہیں تو یہ سٹ لو میں دونے بتا دیں مولویاں تو پتا ہوتا ہے آنکھو سبحان اللہ اور بے جاؤ میں نے گلہ کرڑ دے میں دس سانگا جناب پورا سٹیپ پڑھا کے دے صاحب ہونا آ جاؤ آنکھو سبحان اللہ مولویاں ساری وانڈ ہوندی ہے دوان کو نہیں پتا یہ دوان دا دھر لیں دے آنکھو سبحان اللہ
میری گل دی سمجھ آ رہی نہیں تو میں دوجا پاسا پرتا جڑی تانوں سمجھ آوندی اونج دی تقریر کرا میں آنا بھی میں گل کرا کسی نے سمجھ آوے بھی یار کسی نے سانے سیدہ دیا ساری دا دری رکھے آکو سبحان اللہ اس نے نا تکیا تے کلمہ پڑھ لیا جدو کلمہ پڑھیا تو مڑ گل تے ہن پھیلنی نہیں وہ روڑا پے گا تو ساریاں بیبیاں کٹھیاں نہیں تو تا سن ڈکنی آئی بھی نہ پڑھیا جے تکڑ میں گئی آپ پہ پڑھ لیا کوئی شے تا نہ لئی کوئی پیسے تا نہ لے کوئی سونا تا نہ لیا ہو جا کہ میں ایڈی کملی آئی وہ نہ کہا تائیں تا سی پریشان بھی تو جو سن متی دینی ہے تے آپ کیوں روڑ گئی ہے وہ جا کہ بس کوئی شے تکیے تے روڑ گئی ورنہ کہ جیڑا گورتا ہی نے لبا کو سانوی دس ہو بھی سانوی وانڈا بھی کیڑے گورتے ڈگیں گے وہ جا کہ نہیں میں پیسے کوئی نہیں لے تے میں بویاں بھی کوئی نہیں لیاں دوانا تا پتہ ہے بھی میں ایڈی کمڑی نہیں ورنہ کہ سان تا پتہ ہے پر کیوں گئی ہے سان وانڈ دینا تے مائیاں دی ہے میں زمین لے کے کلمہ نہیں پڑھیا میں بوئے لے کے کلمہ نہیں پڑھیا میں پیسے تے زیولے کلمہ نہیں پڑھیا میں نے ایک کو گل مجبور کیتا ہے تے میں کلمہ پڑھے اور نے کیا سالوی دس کس گل مجبور کیتا ہے مائی بول کے آن دیا ایک کو گل میں نے مجبور کیتا ہے میں تاں کلمہ پڑھے جس نبی دے نوکر ایڈے سوڑے نے نبی کٹا سوڑا ہوئے گا سمجھ آئیے گل دی اے آنی نبی دے غلام اینا جا کو دے جنتا جو موجہ کرنی ہے نہیں جنہاں تک کے بندے محمد مصطفیٰ دا کلمہ پڑھ دے جاندے ہیں آکو سبحان وہ گل دی وانڈ آئی ہے آ گئی تے کچھ سمجھ بھی آ جاسی اور دا کیا میں ایویں نہیں پڑھ دی میں سوچ دی رہی ہیں بڑا عرصہ میں مجبور ہو کے پڑھ لیا جن دے نوکر ایڈے سونے سائیں آپ کڈے سونے ہونے سانوں میں ایسے کام کرنے چاہیے دے میں آج ایک جگہ تے کولر تکیا ہے کی تکیا ہے کولر ہیں جیسی تے ایدے بھی سرگی آئے تے ایدے بھی تے اتے بھی سریے تے اتے تاڑا لگا تے ویچ کولر پہ آیا ہے سیڈا تے کی لگے ہوئے ہے ویچ کی آیا کتنے دا ڈی جاندہ ہے 4-500 دا اتنا بھی ساڑھا ایمان نہیں ہے جو ٹھہرے آجی کولر ساتھ ہو ڈردا بھی میں نہیں جگڑے لا جوڑے بتے کو مسلمان میں لے جاتے تے گلاس سر بڑے تاڑا ہے گلاس رو بڑے سگڑی لگی ہوئی ہے تو کولر دوتے سریے لگ گئے میں نہیں لگتا ہے ابھی ایسی بڑا کٹی گئے وہ تا جیسے دھر ہے وہ نے پتا نہیں پانی تا پین دے ہونے گے پر جیسے پیچھے سریے لگے دے وہ نہ کو نہیں رب دے سامنے پیش ہونا وہ انڈیالے چالے جاندے کیڑے وہ کولر لے جاندے سبحان اللہ ہے مسلمان جنے شاہ جی مکھا جی یہ پیر نہیں صحیح مکھا بالکل نہیں صحیح ساڑھے مولوی بھی نہیں تھے مکھا بالکل نہیں صحیح تو مکھا جناب اور ہی صحیح ہو سبحان اللہ مائی آندھی کہ نہیں میں ایویں نے کلمہ پڑھیا میں نے مجبور کیتا کہ اسے گل نہیں ہونا کہ کیڑی گل ہوتا ہے کہ کوئی گل ہے جن دے نبی دے غلام سونے نے نبی کڈا سونا اسی اس نبی دے غلام اسی اون دا کلمہ پڑھیا ہے ساڑھے وچوں نبی دے غلام والی کچھ تے خوشبو ہونی چاہیے میرے بلیا ساڑھے کو پتہ لگے محمد مصطفیٰ دا غلام ہے بھائی جان ذرا اچھا کرا ساڑھے حلیے تو پتہ لگے ساڑیاں گلہ تو پتہ لگے اے نبی دا غلام ہے غلامہ دے کردار بڑے سونے ہوندے نے غلام گلی گلی جا کے محمد مصطفیٰ دے دین دا اوکا دین دے رانے نے تیلان کر کے اندے رانے نے آمینہ دلال سونیا تیری نہیں مثال سونیا بی بی آمینہ دلال سونیا تیری نہیں مثال سونیا بی بی آمینہ دلال سونیا بی بی آمینہ دلال سونیا تیری نہیں مثال سونیا بی بی آمینہ ہر
بندہ بولے میرے پتہ لگے میرے سامنے میرے یار دے غلام بیٹھے نے جڑے اپنے اندروں بول کے آندے پے نے آمینہ دلال سونیا تیری نہیں مثال سونیا لج لگیاں دی پال سونیا لج لگیاں تیری نہیں اچھا تسی بولو گے نا تو میں بھی مزہ آئے گا بلکہ میرا دل خوش ہوئے تے او سر وے کے راضی ہوندے او پیار وے کے راضی ہوندے میرے نبی دا غلام بولے سینہ چوڑا کر کے کہ مولا تیرا غلام آ تیری ساری آل سارے یاراں دا نوکر آ میں اپنے ڈیرے تو بے کے اعلان کر کے آندا پیا آمینہ دلال سونیا تیری نہیں آقا حشر دا میدان جد ہوئے عملہ دا میزان جد ہوئے حشر دا میدان جد ہوئے عملہ دا میزان جد ہوئے ساڈا رکھنا خیال سونیا ساڈا رکھنا تیری نہیں مثال سونیا بی بی آمینہ ہار تھیواں تینڈے گل داوے دل پر تیری نظروں دور نہ تھیواں وہ کہنا مولا میرے کوٹھی کار تے بنگلہ دے پر عاشقاں نے ہار تھیواں تیرے گل داوے دل پر تیری نظروں دور نہ تھیواں تے یا تھیواں تینڈے پیراں دی جتی نت تلیاں ہیٹھ مدیواں تے عجز نیاز ہے مٹھی ساڈی تے تیری باٹی یار صدیواں تے ایک فرید مکھ تے دل بردا تے میں ہر پل ویک کے جیواں ساڈا رکھنا خیال سونیا ساڈا رکھنا میں منبر تو بیٹھا جھوٹ بولنا اللہ نہ کلمہ نصیب کرے تسی واہ واہ نوٹاں دی وجہ تو نہیں دعا بالے بندے سٹ دے تسی کچھ بول پے پچھلے آکھیا نا شاہ جی کلیا بولنا ہے تسی آ کہتے کچھ ساتھ دیواں گے تسی کوفے والے نوے میں پتہ لگ گیا تسی مدینے والے دے غلام ہو جو سمجھ آئیے تاکو سبحان اللہ سونیا اسی سنی ہیں پہلا جملہ تقریر دا اسی کون سنی ساڑا انتخابی نشان ہے اسی اپنے رب نو بڑا مننے ساریاں تو اچھا مننے ساریاں تو اسی رب دے برابر کسے نبی من دے رب تو بعد اسی رب دے نبی نو مننے رب دے کی مننے رب دے نبی نو مننے اس نبی نو مندیاں ہویا اسی دوجیاں نبیاں دی انسلٹ کر دے جڑے اکثر نات خان کر دیں او نائی تے آئی اے طریقہ نہیں ربی دے غلامہ دا اسی کسے نبی دی شان کدی بھی گھٹائی میرے اللہ دے سارے نبی سونے نے ایک فرق کرنے ساڈا ساریاں تو باڑا سونے لیکن دوجیاں اسی کوڑے آندے نیویں نا وہ بھی سونے نے ساڈا وکھرا سونے ساڈا تھوڑا جا اپنا عقیدہ ہے کہ ساڈا نبی دنیا تو سونا ہے اسی اللہ نے مننے اللہ تو بعد اسی اللہ دے نبی نے مننے اگلا جملہ جنہوں سمجھ آوے بولے دوجہ نے چھٹی ہے اسی صدقے نبی دے جنہوں سمجھ آوے بولے دوجہ بھائیہ نہ بولے صدقے نبی دے اسی نبی دی آل وی مننے صدقے نبی دے اسی نبی دے یار وی مننے
قاری صاحب سمجھنا بھی ہے. ہاں جی بے شک نہ بولو, کچھ سمجھ گھت لو اندر. صدقے نبی دے میرے سمجھدار بھرا, میرا جملہ سمجھو, دونوں میں سلوٹ کردا پیا. صدقے نبی دے اسی نبی دی آل بھی مننی ہے, صدقے نبی دے اسی نبی دے یار بھی مننے نے. اگلا جملہ اس تو بھی ڈاڈا, صدقے نبی دے آل بھی ساری مننی ہے, صدقے نبی دے یار بھی سارے مننے. اگر کوئی مولوی پیر خطیب نہ تھا کہ میں نبی کے ان صحابہ کو نہیں مانتا, ہم یہ جواب دیں گے جناب ہم ان کو چھوڑ نہیں سکتے, آپ کو ضرور چھوڑ سکتے ہیں. کیوں کو آپ کو چھوڑیں تو گزارا ہو جاتا ہے, نبی کی آل اور اصحاب کو چھوڑیں گزارا نہیں ہوتا. بھئی کیوں نہیں گزارا ہوندا؟ جے پیر سونا پوچھے جواب کی دینا ہے, کہنا سرکار دوانو اسی آپ منے ہیں, دوانو اسی آپ منے ہیں, تے صحابہ تے آل بیت نو محمد مصطفیٰ دے آکھن تے منے ہیں. توانو چھڑیاں گزارا بالکل ہو جاندہ ہے. دور منگائی دا ہے, گزارا ہو جاندہ ہے, ہو جاندہ ہے. میں انہیں منوا لینا ہے تو کھلار کے نہیں نہیں, میں نے بھی مزہ ہوتا ہے, تو نہ گھبراؤ, سمجھ ہی تا مزہ ہی تا ہوتا ہے. علی دی داڑھی آئی ایتھے کڑاکا ایک منٹ تے کٹ دینا پہلے کیڑا روڑا ہے. پاک علی دی آئی, پاک حسین دی گانے سچ تو دی عاشقان. سمجھ آ گئی کہ سبحان اللہ؟ لے دوڑا علاج ہو گیا, میں گولی دے چھڑی ہے جن سمجھ آ گئی کہ سبحان اللہ. اوے ڈرامے نہ چلنے, ڈرامے سائیاں نمبر چیک کر رہے ہیں کتنے نے, 0/100 3/100. سبحان اللہ. پاس 33 والا ہوتا ہے وہ بھی ساڈے علاقے پنجاب وچ, تے 3.5 بھی نہیں ہونے, 33 کیویں لڑے آکو سبحان اللہ. تے گلاں انہاں تے جنہ 100 لے ہوئے. میرے نبی دی آل بھی اسی ساری مننی, اسی نبی دے یار بھی. دو گلاں کر کے اگا تسی آل ساری مننی ہے, آل ساری من دے ہو. لوڑ میں پوچھنا ہے تے بھائیے میرے سونے جواب دینا ہے. کربلا وچ کتنے شہید ہوئے نے؟ 72. کتنے شہید ہوئے نے؟ 72. میں کوئی ڈاڈی گل کیتی ہے, کوئی ٹل لا کے, کوئی لڑ کے, کوئی دڑ کے نہیں. میں کردا پا جی میں ڈیرے تو بہ کے رل کے بھرا بھرا گلاں کر دے. 72 شہید ہوئے, وچ مرید بھی آئے, آل دے آپ بھی آئے. علی دے کتنے پتر آئے شہید ہونے والے وچ؟ شہید ہونے والے وچ علی دے کتنے پتر ہے جڑا 10 میں انعام دے سے؟ تے جڑا ایڈا ایڈا والا والا او کرس گل ہے, اوندا سارے نو. کرکٹ دے کتنے کھلاڑی ہوندے, ایک ٹیم دے کتنے پلیئر ہوندے؟ میں کو آکھیا بھی تو کرکٹ کھیل رہا ہے, کتنے ہوندے نے؟ 11-12. سارا نام ہی آندے ہوندے نے, فلانا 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 فلانا. اے اوئی اے اوئی, اے تے ساؤتھ افریقہ دے, اے انڈیا والے, آ انگلینڈ تے نیوزی لینڈ دے. سبحان اللہ. سونی کربلا وچ علی دے پتر بھی شہید ہوئے نے, حسین, غازی عباس, اور بھی ہوئے نے. جانے مان علی دے پتر, کلے علی دے پتر, کلے مولا علی دے پتر حسن پاک پہلے ہی شہید ہو چکیا, نہیں آئے کربلا دے وچ. علی دے پتر کلے علی دے جڑے کربلا دے وچ آئے نے. دوان کوئی نہیں پتا ہے, میں نہ دریا جے کوئی آپ کو سبحان اللہ, میں نہیں پتا ہے. حسین, غازی عباس, اوراں دے نام دا پتا, حالانکہ پتر علی دے نے. کدی کسی نا اشتہار تے لکھیا, کدی محفل پڑھی, کدی ان دے اوتے کو کتیاں کہانیاں شانیاں کدی بھی بیان کیتیاں. کیوں سونے کوئی نہ. پورے پنجاب دے پیر ایک پاسے, علی دے پتر دی جُتی ایک پاسے. وہ اتنے اچھے نے جو سمجھ آئیے تاکو سبحان اللہ. لیکن نہ کدی بھی لیا, نہ لیا. کیوں نہیں لیندے؟ دسیے کوئی نہیں کسے, میں نہ دسنا. غازی عباس دا نام سنیا ہے؟ دل بھی قربان ہے, جان بھی قربان. انہاں دیا قدماں دی مٹی تو
ساڈا چاچا ہے، دل بھی قربان ہے، ساڈی جان بھی. لیکن تھن کئی جو بندہ پوچھے بھی غازی کلا گیا جی نال غازی دے برا بھی گیا، تھن جواب کو نہیں ہونا. غازی عباس ترائے برا کٹھے گئے کربلا دے وچ. ام البنین دے 3 پتر آئے، انہاں تینے کربلا دے وچ گلے. کلے عباس دا نام ہے، دوجا دوواں دا کدی کسے نام لیا کہ ساڈے تے ام البنین راضی ہون گے. صحیح فیصلہ کریا کہ ساڈے تے مولا علی راضی ہون گے، ساڈے تے غازی عباس راضی ہون گے. تو تے چلو تو ہے جڑے ٹھیکیدار نے انہاں بھی نام کدی نہیں لیا. انہاں دی کی غلطی گناہ کی انہاں دا کیوں نہیں تسی نام لیندے؟ پتہ کیوں نہیں لیندے؟ او ڈردے نے بھی جے نام لیا تے اسی پھس جانا. تو انج کرنا ہے ڈول لوڑ تو کسے پتریر نو آکھنا ہے کنوں وچلی گل دی سمجھ آ گئی. سنی سنی مسیراں دوجے سارے ساڈے کی نے جے سمجھ آئی ہوئے تے. قاری صاحب گناہ کو نہیں، ملک ستا پہ ٹائم کی ہو گئے. چلو جیڑا ہونا والا ہے آکھو سبحان اللہ. کدے پتریر نو آکھی میں کو نہ لیا دوجا میں تے لوڑ تو آ کے پتریر لگدے نہیں ہوندے. سمجھ آئی تے پچھلی گل ہے. پتریر نو آ کے پتریر جڑے کربلا دے 72 تانے انہاں دا نام تا وکھا جسڑے وکھاوے وچ جدوں نام ہن تو آ کے پتریر آ کون نے؟ او جاننا ہے علی دے پتر نے تے آ کے پتریر نہ کدی نے لیا. تیرے کے بول گیا تو مینوں پھڑ لے. پتہ کی نہ ہے؟ حسین خود تیار کر کے گلیا ہے. غازی عباس نال گلن دے نے تیار کر کے. غازی عباس نے حسین نے اپنا سکا ویر گلیا ہے. علی دا پتر ام البنین دا بیٹا ہے. کربلا دے وچ گئے نے شہید ہوئے نے. غازی عباس حسین نے انہاں دے لاج دے ٹکڑے چاہ کے لیاندے نے. انہاں دا بھی جسم کٹیتا بازو کٹیتے نے. کدی کسے نہ لیا؟ پتہ کیوں نہیں لیندے؟ اوندا نام عثمان آیا. اوندا نام کی سی تے میں رکھیا ہے. میں رکھیا ہے تسی رکھیا ہے. حسین دے ابا جان نے رکھیا ہے تے تین تے میں کی تکلیف ہے. او میں تاں تو انا مرضی دا دین نہیں لبیدا کہ میرا پسند ہے ٹھیک ہے نہیں پسند تے میں لینا ہی نہیں. دین تیری تے میری رائے دا نام نہیں، دین محمد مصطفیٰ دے پیچھے چلن دا نام ہے. عثمان بن علی کربلا دے وچ شہید ہوئے نے. عمر بن علی، ابو بکر بن علی، حسین بن علی، عباس بن علی. علی دے 5 پتر کربلا دے وچ کلے علی دے پتر شہید ہوئے. لیکن 5 دا کدی کسے نام لیا؟ 2 دا لیندے نے. ایتھے وی جے اج کسے لے آئے تے کہن لے آئے؟ سنیاں لے آئے. یہ کسے لے آئے تے کنا لے آئے؟ جڑے سن جان دے نا، جڑے سن سن دے نا، انہاں تے ساری چیزاں زبانی یاد نے الحمدللہ. جڑے سن سن دے نے نا، ایک جگہ تے ساڈا ایتھے نال پنڈ ہے تے اوتھوں دا کسے بندے گل کیتی پتریر نے تو ساڈے پنڈ دا ایک پاٹھی بابا انج دا انج میں دے بابے جو بیٹھے او جا کے مسجد سپیکر دا کیا شاری تے دور ہے گل کردا میرے نال آ کے گل کرے. اسی بابے تیار کر چھڑے سمجھا کے بابے نوں پتہ لگے کہ سنیاں دا عقیدہ غلط نہیں. سنی اللہ دے قرآن کو پوچھ کے چلدا ہے یا محمد مصطفیٰ دے فرمان دے پیچھے پیچھے چلدا ہے. اسی آل بھی ساری منی، اسی نبی دے یار بھی سارے مننے. کسے نوں بھی سنیاں چھڈیا نہیں. اللہ منیا، نبی مننے، آل تے یار مننے تے موڑ اما تے ابا مننے. اما تے ابا مننے تے موڑ مرشد مننے. اے من کے جو سنی رب دے سامنے کھلوے گا اللہ تعالیٰ سنی دے اپنی کرم والی چادر عطا فرمائے گا اپنی شان دے لائق. اسی نبی دے غلام، ساڈا حق بندا ہے ساڈے حلیے تو پتہ لگ گیا سی غلام، ساڈے بولنا تو پتہ لگ گیا سی غلام. اسی کیوں جھوٹ بولنے ہیں؟ کیا اسی نبی دے غلام نہیں؟ لیکن میرا نبی کی کر دے ہے. جنگ بدر ہوئی، اسلام دی پہلی جنگ، اسلام دی پہلی جنگ جنگ بدر جس کا نام ہے. ایک پاسے میرا نبی کھلوتا ہے پانی، ایک پاسے میرا نبی کھلوتا ہے، دوجے پاسے ابو جہل کھلوتا ہے. اتو روزے نے، کیڑا سیزن ہے؟ روزے نے، پیاسے سے ابا آکھو سبحان اللہ. روزیاں دا مہینہ ہے. سیابا دوجے پاسے ابو جہل تے کافر بکرے تے موجاں. ابو جہل دا ایک بیلی سی جس دا نام سی اخنس بن شریح.
اخنس بن شریک اس ابو جہل نو منع کیتا وہ آندا یار غلط ہے ایک دس اس آکھیا پوچھ اس آکھیا لڑائی اپنی تھاں تے اے محمد جھوٹ بھی بولدا ہے تو جملہ نہیں سمجھا دوویں کون نے دشمن نے دوویں نبی جنگ واسطے آئے کھلوتے نے جڑا جنگ تے آوے وہ پیار تو بولدا ہے یا غصے تو بولدا ہے نفرت آئی انہاں دی پیار نہ یا گل بھی سمجھیا کرو آکو سبحان اللہ ابو جہل نبی نال کیڑا پیار کردا تو نفرت کردا سی سرکار کولوں نعوذ باللہ او شریک دوویں باہر کھلوتے نے جنگ فوجاں سامنے کھلوتیاں نے اخنس بن شریک پوچھدا ہے بھی یہ نبی جھوٹ بھی بولدا ہے ابو جہل دے لفظ جنوں سمجھ جان او ٹھرے تے بولے نہیں تے نہ بولے ابو جہل آندا ہے میں رب دی قسم ہے محمد جھوٹ نہیں بولدا جدو میں پڑھیا سی نا خدا دی قسم میری اکھاں چ آنسو آ گئے کہ گل تے ہے نا شریک بندے پے نے میدان جنگ دے وچ کھلو کے مرندے پے کہ لڑائی جو بھی ہے پر اے محمد کدی بھی جھوٹ بولدا اللہ نے سانو ایسا نبی عطا فرمایا اسی اون دے غلام ہاں اسی کچھ تے خیال کرے کہ یار کچھ سانو بھی بچنا چاہیدا ہے کیویں بچنا چاہیدا ہے ان دے اوتے ایک حدیث پاک تے تقریر ختم صرف ایک حدیث پاک میرے پاک نبی دا دور ہے سرکار اجے مکہ رہندے اے جویں چونڈ نہیں گل گڈ بننی دی پرانے دور وچ بھی تین گل یاد رہے اے حدیث گڈ بن لئی اور اگاں کسے نے سنا چھڑی میرا نبی فرماندا ہے جڑا میری حدیث سن کے اگاں سناوے اللہ دا چہرہ کدی بھی کوڑا نہیں ہون دے اے حدیث پاک جڑا میری گل سن کے اگاں سناوے اللہ دا چہرہ کدی بھی کوڑا ہون دیندا ہن سن لے اگاں سنا چھڑی اللہ تعالیٰ تیرا چہرہ سونا کرے گا بابا جی نو کسی پوچھا بھی تہاڈا رنگ ایڈا کیوں سونا ہے تو انہاں کہا کریمہ نہیں لیندا تاں سونا ہے میں قرآن تے حدیث تک نہ محنت تک نہیں اللہ میرے چہرے تے قرآن دا سجدہ نور پا چھڑے بیلیا اگر تو نبی دا غلام بنے اللہ تیرے کالے رنگ وچ بھی نور تے برکت عطا فرما چھڑے غلاماں جملہ نوٹ کریا جی سرکار مکہ وچ رہندے کعبہ ابو جہل کولے کعبہ کندے کولے قبضہ کندے کولے کنٹرول کندے کولے سرکار کول قبضہ بھی کنٹرول بھی حکومت بھی سرکار دی قبضے والے سچے نے میں تو بڑی وڈی گل سمجھا چاہیے جو تمہیں سمجھ آوے قبضے والے سچے نے کیوں کعبے تے قبضہ نہیں نے جنہیں کعبہ ساڈے کول میں کہا مر جا شالا ابو جہل کول بھی آیا کعبے تے قبضہ کریاں گل نہیں بندی محمد مصطفیٰ دا غلام بنیا تاں گل بندی ہے قبضہ انہاں دے اور او کعبہ نا ہفتے چ 2 باری کھول دے کتنی باری ہفتے چ 2 باری او کعبہ کھول دے انہاں کعبہ کھولیا سرکار تکن گئے جدو سرکار تکیا نا بھی انہاں کعبہ کھولیا ہے تے سرکار جدو جان لگے تے جس نے کعبے دا بوہا کھولیا اون دا نام سی عثمان بن طلحہ کی نام سی عثمان بن طلحہ اس جدو ویکھیا نا بھی انج کر کے کتنے کو بندے نے ان سرکار بھی نظر آ گیا ٹردا آپ کول آ گیا آ کے اندر تسی کیوں آئے ہو سرکار فرمایا سارا پنڈ آ گیا دنیا ساری میں کیوں نہ آواں انہاں نے کہا سارا پنڈ تکے تسی نہیں تک سکدے تو باہر ٹر جاؤ ذرا انداز ویکھنا ہے اس تو نکلو تسی نہیں ویکھ سکدے سرکار اصرار کیتا انہاں غصہ کیتا او لڑ پیا اپنا انہاں بدتمیزی کیتی برے لفظ بولے سرکار جدو نہ گئے انہاں سرکار نو دھکے دیتے دھکے دے دے انہاں سرکار نو کعبے دی ہاتھوں باہر کڈیا تو دین پیچھے کی دیتا ہے اے میرا نبی ہے اس اللہ کہندے نے سونے جا کے جنہاں تے کڑاکے کڈنا اللہ دا نبی فرماندا ہے مولا نہیں انہاں نوں میں دین دینا میں لڑنا نہیں انہاں سرکار نو کعبے دی حد تو باہر کڈ چھڑیا اے ظلم تھوڑا ہے ساری دنیا تک کے سرکار نہیں تک سکے جدو سرکار کعبے دی باؤنڈری دی اینڈ تے گئے نا سرکار اتوں مڑن لگے تے سرکار فرماندے نے اج تے کڈ چھڑیا ہی نا ایک ٹائم آئے گا اے کعبہ تے چابیاں میرے کول ہون گا جنوں میرا دل کرے گا میں اسے نہ دیواں او جا کے اللہ اے کیویں ہو سکدا ہے بھی چابیاں تواڈے کول ٹر جان تانوں پتہ کو نہیں ساڈی عزت کتنی ہے اے جملہ نوٹ کریا جی ساڈی عزت ساڈا نام کتنا ہے ہن اگلا جملہ دل تے لکھنا ہے تے تسی مڑ ساڈیاں عزتاں مکا کے چابیاں لینیاں نے میرا نبی فرماندا ہے میں تواڈیاں عزتاں مکین نہیں آیا میں تواڈیاں عزتاں مکین نہیں آیا میں تانوں عزتاں دین آیا اے نبی کینوں کہہ رہے نے جس نے بدتمیزی کر کے کعبے تو باہر کڈیا ہے میرا نبی فرماندا ہے میں تواڈیاں عزتاں ونجائن
نہیں آیا میں تمہیں عزت دین آیا. سرکار اتو چلے گئے. 17 سال لگ گئے. کتنے 17 سال لگ گئے. سرکار پھر وہ دن آیا کہ سرکار نے مکے تے حملہ کیتا, فوج لے کے آئے. مکے والے آخیا بھی فوج نہ لیاؤ تو اسی مکہ لے لو. اسی اونجی ہار گئے, تسی جیت گئے. مکہ تہاڈا, کعبہ تہاڈا, عرش ہے تہاڈی. سرکار ہن کعبے دے وچ آئے. سرکار نو کعبے دیاں چابیاں پیش کیتیاں کہ سرکار اے چابیاں نے مکے دیاں, اے چابیاں نے کعبے دیاں. مکہ بھی تہاڈا, کعبہ بھی تہاڈا. ہن وہ ٹائم سی بدلے دا جویں اسی کرنے بھی. ہن مڑ تینوں دساں گے ساڈی بھی واری آ گئی ہے جویں اسی کرنے ہیں. ہن سرکار کی کیتا ذرا نوٹ کر لینا. چابیاں مل گئیاں. حضرت علی سرکار دے نال کھلوتے ہیں. ادھر پاسے حضرت علی تے حضور دے چچا حضرت عباس کھلوتے ہیں. مولا علی فرماندے نے سرکار چابیاں مینوں چا دیو میں رکھاں گا. حضرت عباس فرماندے سرکار چابیاں مینوں دیو میں رکھاں گا. اگے حاجیاں نو پانی بھی اسی پیوانے ہیں, لنگر بھی اسی دینے, تو مگر بوا بھی اسی کھولا کراں گے. سانی دے چھڑو جنوں سمجھ آوے, جن دا سینہ ٹھرے بولے دوجے نوں چھٹی ہے. میرا نبی فرماندا ہے علی تین بھی نہیں دینی, چاچو تھان بھی نہیں دینی. اون سدو جیڑا مینوں نہ آیا دیندا, اون سدو جیڑا مینوں نہ آیا دیندا. اون سدیا گیا. او ڈردا ڈردا آیا. اس آخیا پتہ نہیں ہن کی بننا ہے. میں اپنی واری بڑیاں گلاں کر بیٹھایا تے دور تا لگ گیا. تے واری انہاں دی آ گئی ہے, پتہ نہیں کی بننا ہے. وہ سامنے پیش ہویا, اتو کمبدا پیا. میرا نبی اون دی تلی پھڑی ہے, اتے چابیاں دریاں. جنوں جملہ سمجھ آوے بولے, دوجا نہ بولے. سرکار فرماندے نے تو نہیں دتیاں, آ لے لے, میں تین قیامت تک دتیاں. اجے وی انہاں دی نسل چابیاں نے. اجے وی کتنا عرصہ گزر گیا, 1400 سال لگ گئے. اجے بھی چابی انہاں کو, اجے بھی چابی کنہ کول جنہ چابیاں نہیں دتیاں اپنی واری. جنہ اپنی واری اے جٹاؤ جڑے ساڈے بننے تو نہ لگی. آ سرکار دا پیار میں فرمایا لے لے, تو نہیں نہ دتیاں قیامت تک لے لے. اے تو جٹ باز نہ دتیاں, میں تیری قیامت تک دتیاں. تو جٹ کو نہیں دتیاں, میں تینے قیامت تک دتیاں. جدو سرکار چابیاں دے رہے ہونے, اس لئے صحابہ دے دل دی کیفیت دا کی عالم ہوگا. میری بلیت مقام تے ساڈے بابیاں بڑیاں سونیاں گلاں کیتیاں نے. وارث شاہ صاحب نے گل کر کے سنیا دا سینہ ٹھاریا ہے. سرکار فرماندے نے کاف ککھاں دیاں کلیاں رہن کھلیاں تے چونے دار حویلیاں جہدیاں نے ویلے اوکڑے سوکڑے لنگ جاندے تے گلاں سجنا دیاں کھڑیاں رہ دیاں نے. ویلے اوکڑے سوکڑے لنگ جاندے گلاں سجنا دیاں کھڑیاں رہندیاں نے. میرا نبی فرماندا ہے آ لے لے میں تینوں قیامت تک دتیاں. اور پھر اگلا جملہ سرکار فرماندے نے تیتھوں چابیاں لوے کوئی نہ, میں آرڈر دے رہے قیامت تک یہ چابیاں تیری نسل کو ران گیاں تاکہ میرے غلاماں پتہ لگے جس نائیاں دتیاں انہیں میرا نبی قیامت تک دے گیا ہے. جس نائیاں دتیاں ان دے چھڑیں اندہ نہ کمالے. جڑا تین پٹھے نہ دے وے اپنی واری تے ان دے چھڑیں. جڑا تین بھون نہ دے وے تو ان دے چھڑیں اندہ نہ غلامی ہے. تین کو بندہ کہ اوز تا نہ دیتا وڑ تو کیوں دیتا ہے؟ تو آکھیا میں نبی آکھیا میں تاں دیتا ہے. پھر ایتھے ایسے کام کریں گا تو مدینے خبر آپ پہ تیرے پیار دی ہو جائے گی. سونیا مٹھا بولیا کر, ایسے گل ایسے معاملات نہ کیتا کر جس تو غلامہ دا دل دکھے. اے غلام کلے غلام نہیں, یہ محمد مصطفیٰ دے غلام. انہاں نو دکھ دے گا مدینے خبر جائے گی کہ دوڑے غلام دا دل توڑیا گیا. میرا نبی فرماندا ہے اگر میرے کسے غلام نو کنڈا بھی لگے تکلیف میں محمد عربی نو ہوتی ہے. دوان کنڈا لگے, دوان کی لگے کنڈا لگے میں تکلیف ہوندی ہے. جس لئے تو دل دکھانے اس لئے سرکار نو کتنی تکلیف ہوندی ہوگی. اللہ تعالیٰ سمجھن دی کہ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے. کوشش کیتا کرو ایسی عمل کریے جان بوجھ کے جو سانو حضور دے دین دے قریب کرن. جدو اسی ایسی عمل کرانگے اسی آٹومیٹک محمد مصطفیٰ دی نظر وچ آ جائیں.
اللہ عمل دی اور سمجھ دی اور محبت دی توفیق عطا فرمائے وما علیہ الا البلاغ المبین سبحان کہ پاکستان دے ممتاز و معروف سناخان مصطفیٰ الحاج ظہیر عباس فریدی دامت برکاتم قدسیہ آپ تشریف لے آئے بندہ نواز نو دل دی عطا گہرائیاں دے نال خوش آمدید آکھنے ہیں بہت ہی خوبصورت آواز و انداز دے حامل سناخان مصطفیٰ اپنی حاضری پیش کر سن شاہ صاحب نے ماشاءاللہ عاشقان مصطفیٰ دے قلوب و اذہان و منور فرمایا اللہ خالق کائنات سادات دا سایہ ساڑھے سرات سلامت رکھے میں بلا تخیر بلا لی سامنے